جیسا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا، میری امت دے اندر اکثر لوگ ایسے ہون گے جنہ دیاں عمراں 60 سال تو لے کے 70 سال تک ہون گیاں۔ 17 سالاں تو بعد کوئی اتے جاوے گا۔ یہ نہیں کہ کسی دی 70 سال تو اتے عمر نہیں ہو سکتی، ہوے گی ضرور، مگر کسے دی زیادہ تر حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دیاں جڑیاں عمراں نے نا وہ 60 سال تو لے کے 70 سال تک، ہن کئیاں دی 60 سالاں تو پہلا بھی لکھی ہوندی ہے، انہاں دا وقت آ جاندا ہے، تے کئیاں 70 سال تک بھی وقت نہیں لکھیا، انہاں دی موت نہیں آندی، کئیاں دیاں عمراں جڑیاں نے وہ چند یعنی 100 وچوں کچھ پرسنٹ لوگ جڑے انہاں دی 75 سال عمر ہو جاندی ہے، 80 سال ہو جاندی ہے، 85 سال ہو جاندی ہے، 100 سال ہو جاندی ہے۔ وہ جیوں 100 دا ہندسہ قریب ہوندا ہے نا، تیوں کوئی بندہ 100 وچوں کو 2 یا 4 ایسے بندے ہوندے نے جنہ دیاں عمراں 100 سال تو زیادہ ہوندیاں نے، ورنہ اکثر لوگ جڑے نے حضور دے فرمان دے مطابق 60 سال تو بعد تے 70 سال تو پہلا اللہ تعالیٰ نو پیارے ہو جاندے ہیں۔ یہ زندگی دے کچھ میں تانوں حصے دسے نے کہ پیدا ہون تو لے کے تقریباً 15 سال تک بچپن، 40 سال تک جوانی، 40 سالوں تو بعد پھر بڑھاپا، یہ زندگی دا ایک حصہ ہے، بلکہ زندگی دے اکثر سال ہوندے نے 40 سال۔ تو جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نو اللہ پاک نے دنیا دی زندگی 91 سال عطا فرمائی سی۔ 91 سال 91 سال جناب غوث پاک دی حیات مبارک ہے، کیونکہ سن 470 دے اندر حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی ولادت ہوئی سی۔ ہجری 470 دے اندر آپ دی ولادت ہوئی، اور 561 دے اندر حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ اللہ نو پیارے ہو گئے سن۔ یہ 91 سال دی زندگی ہے۔ 91 سال دی زندگی دے اندر آپ نے بچپن بھی گزاریا، جوانی بھی گزاری، بڑھاپا بھی گزاریا، اللہ دی عبادت بھی کیتی، دین دا علم بھی سکھیا، مجاہدہ بھی کیتا، دین دی ترویج و اشاعت بھی کیتی، اور ساری رات 40 سال تک اللہ تعالیٰ دی عبادت بھی کیتی۔ عشاء دے وضو دے نال فجر دی نماز بھی آپ نے 40 سال تک ادا کیتی سی، اپنے بیوی بچیاں دا خیال بھی کیتا، حقوق اللہ بھی پورے کیتے اور حقوق العباد بھی پورے کیتے، تے دین دا کم بھی انج کیتا جویں کرن دا حق ہوندا ہے۔ جدوں آپ نے کو ہوش سنبھالیا تے ماں نو آ کے دسیا، تے ماں نے جدوں سنیا تے ماں کہندی ہے ہن پترا تیریاں تے میریاں جدائیاں پین لگیاں نے، تیرے تے میرے درمیان انہوں وچھوڑا پین لگا وے، قیامت والے دن محشر دے میدان وچوں تو میرے نال ملاقات کرے گا تے میں تیرے نال ملاقات کراں گی۔ اما جی یہ کی وجہ؟ فرمایا تیاری کرو۔ اما جی کادے واسطے؟ فرمایا دین دا علم حاصل کرن دے واسطے۔ کچھ علوم آپ نے شہر جلان وچ سکھے سن، ناظرہ قرآن پاک اتنے پڑھیا سی، اور کچھ پاکی پلیدے دے مسائل، جائز ناجائز دے مسائل، نماز دے، روزے دے، حج دے، زکوٰۃ دے مسائل آپ نے کچھ اپنے شہر جلان وچ سکھے سن، لیکن جدوں اس تو اتلے علوم حاصل کرن دا وقت آیا تے فرمایا پترا ہن تو شہر بغداد دے اندر چلا جا۔ اما جی اس تو پہلے میں ایک اور اعلان سنیا ہوئے۔ فرمایا کہڑا اعلان سنیا ہے؟ عرض کی تھی اما جی
شہر جلان دے وچوں فلانی تاریخ نو تے فلانے دن تے اس ٹائم تے حج و زیارت دے واسطے ایک قافلہ جا رہا ہوئے، جے تہاڈی اجازت ہوئے تو پہلے میں جا کے اللہ تعالیٰ دے گھر دا حج نہ کر رہا سبحان اللہ، سارے نہیں کیا مل کے کہو سبحان اللہ۔ جے تہاڈی اجازت ہوئے تو میں اللہ تعالیٰ دے گھر دا جا کے حج کر رہا ہاں، نبی پاک علیہ السلام دے شہر مدینہ دی جا کے میں حاضری دے آواں۔ تے ماں نے جدوں سنیا میرے بیٹے دے دل دے ارمان نے، دل وچ یہ خیال آندا سی پیا کہ میں بھی تیاری کراں، میں بھی جاواں اللہ تعالیٰ دے گھر دا جا کے طواف کراں۔ ہوندا ہے نا ہر بندے نوں چاہ ہوندا وے، تے او پھر دل وچ کہندا ہوندا وے کہ بیڑا مدینے والا لیندا پہ اتاریاں، بیڑا مدینے والا لیندا پہ اتار۔ ملنا مل جاؤ، اللہ پاک دی ذات پاک برکات تانوں مدینے لے جاوے۔ ذوق شوق دا مظاہرہ کرو، بیڑا مدینے والا لیندا۔ کئی ساڑھے ایسے ساتھی ٹس تو مس نہیں ہوگا، جو مرضی انہوں نے کہہ دو، مل کے بولو بیڑا مدینے والا لیندا پہ اتاریاں، جس نے مدینے جانا، جس نے مدینے جانا کر لو تیاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں۔ جس طرح کہ آج ایک پوسٹ پڑھی سی مختلف نیٹ دے پلیٹ فارماں دے ہوتے کہ ساڈے ماشاءاللہ محلے دار شگرد رشید رانا راشد صاحب نے انہوں نے ماشاءاللہ اعلان کیتا ہے کہ 25 اکتوبر نو تقریباً 50 بندیاں دا قافلہ ایس علاقے وچوں مدینے شریف جا رہا ہے۔ تو وہ اعلان کرنے کا مقصد یہ ہے کہ چلو جنہ جنہیں نال ملنا ہے مل جاؤ، وہ ساڈے صوفی صاحب بھی غلام نبی صاحب بھی وہ شامل ہو رہے ہیں۔ ایسے طرح اللہ پاک تانوں بھی یہ شرف و سعادت عطا فرماوے۔ شہر جلان میں بھی اعلان ہویا فلانی تاریخ نو ایک قافلہ خانے کعبے دے حج واسطے تے مدینے شریف دی حاضری واسطے جا رہا ہے۔ جنہ نے جانا ہوئے اس تاریخ نو اس دن اوتھے پہنچ جایا جی فلانے مقام دے اوپر۔ ماں دی بارگاہ چرز کی تھی اماں جی میں بھی جاواں، تے ماں نے آکھیا کہ بیٹا اللہ پاک تینوں بڑے اس طرح دے موقع نصیب فرماوے گا۔ تو ماں نے آکھیا کہ اللہ پاک تینوں بڑے موقع نصیب فرمائے گا۔ جی حکم ہوئے پھر فرمایا ہجے تینوں حج دی اجازت نہیں، ہجے تینوں مدینے شریف جان دی اجازت نہیں، ہجے تیرا جڑا وقت ہے نا وہ دین دا علم حاصل کرنے والا وقت ہے۔ ہن ہے مادرزاد ولی سن تے جے مادرزاد ولی پیدا ہوئے نے تے پھر دین دا علم سکھن دی کی ضرورت سی؟ کیونکہ جڑا مادرزاد ولی ہوندا ہے وہ تے کچھ قسم دی کمی کو نہیں ہوندی۔ مادرزاد ولی پیرے طریقت بھی ہوندا ہے۔ رہبر اگے آ جاؤ، اگے آ جاؤ، اگلی صف آ جاؤ۔ مادرزاد جڑا ولی ہوندا ہے نا وہ پیرے طریقت بھی ہوندا ہے، رہبر شریعت بھی ہوندا ہے، دین دا عالم بھی ہوندا ہے، صوفی بھی ہوندا ہے، قاری بھی ہوندا ہے، امام بھی ہوندا ہے، خطیب بھی ہوندا ہے۔ یہ ساریاں خوبیاں مادرزاد ولی وچ پائیاں جاندیاں نے، لیکن یہ دے باوجود شہر جلان تو لے کے شہر بغداد تک آپ نے تقریباً 450 کلومیٹر دا سفر طے کیتا سی۔ کادے واسطے؟ دین دا علم حاصل کرنے دے واسطے، یہ ساڈی رہنمائی واسطے۔ اور تسی دین تو دور نہ رہا جے، دین دے قریب ہو، قرآن پاک پڑھو، حدیث پاک پڑھو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شریعت دے مسائل سیکھو، تاکہ اللہ پاک دی ذات بابرکات علم دین دے ذریعے تانوں اپنا قرب عطا فرما دے۔ ماں دے حکم دے عمل کردے ہویا چل پے شہر جلان تو بغداد شریف دی طرف۔ جدو بغداد آئے آپ اپنے پیر و مرشد، تو انہوں شاید نہیں پتا اجے تک حضرت غوث پاک دے پیر و مرشد دا کی نام ہے۔ پیراں دے پیر نے نا، ولیاں دے ولی نے، غوثاں دے غوث نے، قطب
کتب نے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ دے قدم مبارک دی جنی دیر تک مور نہیں لگ دی اونی دیر تک ولی نہیں بنتا. تے پھر جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے کولوں تے فیض حاصل کیتا بڑے بڑے پیراں نے تے بڑے بڑے ولیاں نے بڑے بڑے غوثاں نے تے بڑے بڑے کتباں نے تے بڑے بڑے ابدالاں نے. تے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے کدے کولوں فیض حاصل کیتا سی؟ حضرت شیخ ابو سعید مبارک مخزومی رحمت اللہ تعالی علیہ آپ دے کولوں آپ نے دین دا علم سکھیا اور طریقت دا فیض حاصل کیتا. کافی سال تک حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ اپنے پیر و مرشد دے کول پڑھتے رہے. کافی سال تک درس نظامی، علم فقہ، علم حدیث، علم فلسفہ، علم منطق، علم صرف، علم نحو حاصل کرتے رہے. اس تو بعد جدو آپ دے سر دے ہوتے دستار فضیلت رکھی گئی جناب غوث پاک رحمت اللہ علیہ دے سر مبارک دے ہوتے جدو حضرت شیخ ابو سعید مبارک مخزومی رحمت اللہ علیہ نے فضیلت دی دستار رکھی، اس تو بعد پھر حضرت شیخ ابو سعید مبارک مخزومی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ اے عبد القادر ہن اپنا فیض تو ہی مینوں عطا فرما دے. کئیاں مریداں نو پیراں کولوں فیض ملدا ہے، کئیاں مریداں نو بولو پیراں کولوں فیض ملدا ہے، تے جناب غوث پاک رحمت اللہ علیہ او مرید نے اپنے پیراں دے جنہاں نے اپنے پیراں کولوں بھی فیض حاصل کیتا ہوئے اور پیراں نے پیر ہو کے اپنے مرید دے کولوں بھی فیض حاصل کیتا ہے. حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ میں کہا کہ وہ سبحان اللہ اچھی والا کہو تاکہ بچے دا شور میرے تک نہ پہنچے، میرے کہ وہ سبحان اللہ. جناب غوث پاک رحمت اللہ علیہ نے پھر 25 سال تک، میں ذرا ترتیب دے تانوں سٹیپ بائی سٹیپ کچھ گلاں باتاں سنا رہا ہوں. 25 سال تک حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے جہاد بن نفس کیتا سی. جہاد بن نفس جنہوں قرآن پاک دے اندر مجاہدہ کیا جاتا ہے. اللہ پاک نے قرآن پاک میں ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون. اللہ رب العالمین نے فرمایا اے ایمان والیو یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو اتقوا اللہ، اللہ دے کولوں ڈردے رہو، وابتغوا الیہ الوسیلۃ کہ اللہ تعالیٰ تک رسائی قائم کرن دے واسطے، اللہ تعالیٰ دا قرب حاصل کرن دے واسطے، وابتغوا الیہ الوسیلۃ اللہ دی راہ دے اندر کوئی وسیلہ تلاش کر کے لیاو. اللہ دی راہ دے اندر وسیلہ تلاش کرن تو بعد وجاہدوا فی سبیلہ کہ او دی راہ دے اندر مجاہدہ کرو، جہاد بن نفس کرو، جہاد بالکفار، کافراں نال جہاد، جہاد بن نفس، اپنے نفس نال جہاد. جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے 25 سال تک مجاہدہ کیتا، 25 سال تک جہاد بن نفس کیتا. جدو اللہ پاک دے حکم دے نال یہ ساریاں منزلاں طے کر لیاں، پھر خدا تعالیٰ نے فرمایا لعلکم تفلحون، تاکہ تسی دنیا میں بھی کامیاب ہو جاؤ.
تاکہ تسی قبر دے اندر بھی کامیاب ہو جاؤ، تاکہ تسی حشر دے اندر بھی کامیاب ہو جاؤ۔ جناب غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ دے طالب علمی دا زمانہ ہے، آپ دین دا علم حاصل پہ کر دینے تے مدرسے دے اندر آپ دے نال ہور بھی طلباء دین دا علم سکھ دے سن پئے تے دین دا علم سکھن دے دوران طالب علمی دے زمانے دے دوران پتہ چلیا کہ اس شہر بغداد تو کچھ فاصلے دے ہوتے اللہ تعالیٰ دے ایک نیک بندے ہوندے نے، اللہ پاک دے ایک مقرب بندے ہوندے نے، لوگ انہاں دی زیارت دے واسطے جاندے نے پئے تے اسی بھی جا کے انہاں دا دیدار کریے، اسی بھی جا کے انہاں دی زیارت کریے، کیونکہ مولانا رومی رحمت اللہ تعالیٰ نے فرماندے نے ہر کے خواہ دے ہم نشینی با خدا، ہر کے خواہ دے ہم نشینی با خدا، او نشین دے در حضور اولیاء۔ جڑا اللہ تعالیٰ دا قرب حاصل کرنا چاہتا ہے وہ اللہ والیاں دے قریب ہو جائے۔ مولانا رومی رحمت اللہ علیہ فرماندے نے ہر کے خواہد ہم نشینی با خدا، او نشیند در حضور اولیاء۔ جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او ٹی وی دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او ڈرامیاں دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او یہودیاں دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او عیسائیاں دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او ہندوؤں دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او سکھاں دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او انگریزاں دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او انڈیا دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او امریکہ دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا وے او اسرائیل دے قریب نہ ہوئے، جڑا اللہ دے قریب ہونا چاہتا ہے او کدے قریب ہوئے، او دے قریب ہوئے جڑا اللہ دے قریب ہویا ہے۔ اللہ دے قریب جڑا ہونا چاہتا وے او دے قریب ہوئے جڑا اللہ دے قریب ہویا وے، اللہ دے کیوں قریب ہویا وے۔ اللہ پاک قرآن پاک میں فرماؤندا ہے وَعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ۔ بلکہ محبت ہی زبانہ کا وہ سبحان اللہ۔ جان لو کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو ان اللہ بے شک اللہ تعالی مع المتقین، اللہ تقوی پرہیز کرنے والیاں، اللہ تقوی پرہیزگاری اختیار کرنے والیاں دے نال اور کنہ دے نال اللہ تعالی ان اللہ مع الصابرین، صبر کرنے والیاں دے نالے، بولو اللہ صبر کرنے والیاں دے، اللہ صبر کرنے والیاں دے نالے، تے جنہ دے نال اللہ ہووے پھر اونا دے نال ہو جانا چاہیے دائے تاکہ خدا تعالیٰ دا قرب حاصل ہو جاوے۔ تیسرے مقام دے خدا نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ تے پھر اللہ تعالیٰ دے سچے بندیاں دے قریب ہو جاؤ، اینا دے ذریعے خدا پھر تو انہوں اپنا قرب عطا فرماوے۔ کہ جے بندہ نرائی تسبیح پھیری آوے، نرائی تسبیح پھیری آوے، نرائی اللہ اللہ کری آوے تے کسی دے قریب ہی نہ ہوئے، دور دور رہے بلکہ تے پھر اللہ فرماتا ہے اس طرح میرا قرب نہیں ملتا، میرا قرب ادو ملے گا جدو میرے مقرب بندیاں دے تو قریب ہو جائے گا۔ تے جے اس طرح قرب حاصل ہونا ہوتا تو پھر شیطان نو قرب حاصل نہ ہو جاتا، بلم بن بورا نو اللہ تعالیٰ دا قرب حاصل نہ ہو جاتا۔ سلطان باہو رحمت اللہ تعالیٰ نے فیصلہ فرما چھڑیا، اے قرآن پاک دی آیتاں دا ترجمہ کر کے حضرت سلطان باہو رحمت اللہ نے فرماندے نے تسبیح پھری پر دل نہ پھریا تے
تسبیح پڑھ کے تے علم پڑھیا پر ادب نہ سکھیا تے کی لینا علم نو پڑھ کے تے چلے کیتے پر کچھ نہ کھٹیا تے کی لینا چلیا وڑ کے تے جاگاں باجے دودھ جم دے نہیں باہو جاگاں باجے دودھ جم دے نہیں باہو کہ پاویں لال ہومن کرے کر کے پاویں لال ہومن کرے کر کے اب بعض لوگوں نے علم بڑا حیضہ ہویا ہوتا اور فلانے کو بڑا علم ہے جی فلانے کو بڑا علم ہے تو میں کیا علم حاصل کرنا کوئی کمال ہے اور زیادہ تو زیادہ علم حاصل کرنا کمال نہیں علم زیادہ حاصل کرنا کمال اس وقت ہوئے گا اے دے نال اللہ والیاں دا ادب بھی ہوئے تے اللہ والیاں دی محبت بھی ہوئے انجینئر دے کو بڑا علم ہے جی وہ بڑیاں حدیثاں پڑھ دے حدیث نمبر بھی دس دے بڑا کچھ کر دے وے میں کہا جنہ او دے کو زیادہ علم ہے نا اودو کئی درجے وڈا اللہ دے نبیوں دا بھی گستاخ ہے تے اللہ تعالیٰ دے ولیاں دا بھی گستاخ ہے اسی گستاخی میں کسے قسم دا کوئی شک نہیں پہلے نمبر تے بڑے بڑے بزرگان دین نے فرمایا ہوئے کہ خواجہ معین الدین چشتی اجمیری نے کوئی کتاب لکھی نہیں تے جے لکھی بھی ہے تے او کتاب دے وچ اے الہاقی عبارتاں نے انہاں دی اپنی لکھیاں ہویاں نہیں غلط گلاں نو اللہ تعالیٰ دے نیک بندیاں دی طرف منسوب کرنا اے بے انصافی ہے انصاف نہیں تے جے تسی انہاں پوچھو کلمہ پڑھایا تے کدا پڑھایا وے ویکھو کنا کرم کما چھڑیا بے رنگیاں نو رنگ لا چھڑیا ساڈا اکو اجمیر دا پیر ویکھو 90 لاکھ نو کلمہ پڑھا چھڑیا تو بیان ہے انہاں اپنا کلمہ پڑھایا ہوئے انہاں دے نبی پاک علیہ السلام دا کلمہ 90 لاکھ ہندوؤں نو پڑھا کے حضور علیہ السلام دا غلام بنایا سی تے جے کو انہاں تے الزام لاوے تے پھر انج کر لو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دے ڈائریکٹ مریداں تو لے کے اے 15ویں صدی دے اندر اونا دے سلسلے دے نال وابستہ ہون والے مریداں تک جننے بھی چشتی ہوئے نے جننے بھی صابری ہوئے نے جننے بھی نظامی ہوئے نے اونا وچوں ایک مرید ایسا کوئی بندہ ثابت کرے جنہیں نبی دا کلمہ چھڑ کے حضرت خواجہ صاحب دا کلمہ پڑھیا ہو لو قیامت آ سکتی جے کوئی بندہ او دا نا نہیں پیش کر سکتا جن نے حضرت خواجہ صاحب دا کلمہ پڑھیا ہو. گل بڑی قابل غور سے ایک نا کوئی بندہ پیش نہیں کر سکتا سلسلہ چشتیہ دے کسے ایک مرید دا نا نہیں پیش کر سکتا کہ جنہیں خواجہ صاحب دا کلمہ پڑھیا ہوئے نبی دا کلمہ چھڑ کے. اے بھی جھوٹے الزام، اے بھی الزام تراشیاں جھوٹیاں تہمتاں. سورت نور دا کی فیصلہ ہے؟ قرآن پاک دی 18ویں سپارے دی سورت نور دا کی فیصلہ ہے؟ اللہ تعالیٰ نے فرمایا جڑا بندہ کسے ہوتے جھوٹا الزام لاندا ہے، جھوٹی تہمت لاندا ہے، شریعت دا فیصلہ ہے کہ انہوں 80 کوڑے مارے جان. یہ شریعت دا فیصلہ ہے، عدالت دے ذریعے انہوں بولو کنے کوڑے مارے جان؟ 80 کوڑے مارے جان. اللہ دا قرآن دے جن نے کسے ہوتے جھوٹی تہمت لائی ہے، وہ دی تہمت اگر جھوٹی ثابت ہو گئی ہے
جھوٹا الزام ثابت ہو گیا ہے تو پھر قانون دے ذریعے اس جھوٹی تہمت تے جھوٹا الزام لان والے نو شریعت کہندی ہے 80 کوڑے مارے جان 80 کوڑے ایک بندے ہوتے کو بندہ ایک جھوٹا الزام لاندا ہے انہوں 80 کوڑے اگر وہ دو دے الزام لاندا ہے انہوں ڈبل سزا ملے اگر کوئی 3 بندیاں ہوتے جھوٹا الزام لاندا ہے انہوں 3 گنا سزا دیتی جاوے ایس وقت پوری دنیا دے اندر کنے مسلمان نے انہاں سارے مسلمانہ دے اندر حساب لاؤ سنی حنفی بریلوی مسلمان جڑے نے سلسلہ چشتیہ نال تعلق رکھنے والے یا سلسلہ قادریہ نال تعلق رکھنے والے یا سلسلہ سہروردیہ نال تعلق رکھنے والے یا سلسلہ نقش بندیہ نال تعلق رکھنے والے جنہیں بھی سنی نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ منن والے انہاں وچوں تقریباً اگر پوری دنیا میں 2 ارب مسلمان ہیں نا 2 ارب مسلمان تے 80% اہل سنت و جماعت نے 2 ارب دے وچوں اگر 80% لیا جاوے تے 1 ارب تقریباً 60 کروڑ مسلمان 60 کروڑ مسلمان اونے جڑے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نو مندے نے اللہ دا ولی مندے نے تے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کا خواجہ صاحب نو ولی مندے نے تے کلمہ بولو کی پڑھتے ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ 1 ارب تے 60 کروڑ مسلمانہ دے ہوتے اگر کوئی بندہ الزام لاندا ہے اگو پھر شریعت نے وہ سزا کی نہیں مقرر کی تھی ایویں بس صرف اور صرف میں جی نہ سارے ولیاں دیاں پیراں دیاں دکاناں بند کر دواں گا تو اس وقت آپ ہی بند ہویا کہ نہیں صرف اور صرف میں کسے فرقے وچ نہیں اے بھی گل سن لو ایک بڑا جملہ یاد رکھیا جی کسے فرقے وچ بھی نہ ہونا کسے فرقے وچ نہ ہونا ایک الگ فرقہ جڑا بندہ کہندا نا میں کسے فرقے نہیں ماندا وہ سب تو بڑا فرقہ پرست ہے سب تو بڑا فرقہ پرست تے اللہ تعالیٰ نے قرآن پاک کی فرمایا واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا سبحان اللہ گل بڑی لمبی ہو جائے گی میں واپس آنا وا وہ 3 ایسے بندے سن جنہوں نے دل وچ ارادہ کر لیا اے شہر بغداد تو کچھ فاصلے دے اوتے ایک بزرگاں دا ڈیرا ہے اوتھے جا کے اس اللہ تعالیٰ دے بندے دی زیارت کریے انہاں وچ ایک سی بندہ جدا نام سی ابن سقا اور ایک سی بندہ جدا نام سی عبداللہ تمیمی اور ایک او بزرگ ہستی جنہ کا نام سی حضرت شیخ عبد القادر جیلانی جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ ان اترواں پروگرام طالب علم سننا ہو بغداد مدرسے وچ پڑھتے سن دے طالب علمی دا زمانہ تے پروگرام بنا لیا چلیے جا کے بزرگاں دی زیارت کریے گلاں باتاں کردے جان پہ جڑا سی نا ابن سقا بڑا دے کول علم سی بڑا علم آندا میں تے انہاں اگے جا کے ایسا سوال کراں گا او میرا سوال سن کے جواب دینا تو درکنار سوال سن کے چکرا جان گے ایہو جے لوکاں نوں علم دا حیضہ ہویا ہوندا وے تے عبداللہ تمیمی کہندے نے بھئی میں تے انہاں دے کول سوال کراں گا معلومات حاصل کرن دے واسطے اپنے علم وچ اضافہ حاصل کرن دے واسطے میں سوال کراں گا حضرت غوث پاک شیخ عبد القادر جیلانی فرماندے نے اوے تہاڈی جڑی نا گلاں باتاں انہاں تو بے ادبی ظاہر ہو رہی ہے اللہ والے نے اس طرح دیاں گلاں باتاں اللہ والیاں دے بارے نہیں کرنیاں چاہیدیاں ڈرنا چاہیے خدا تعالیٰ دے کولوں تسی آندے ہو پہ میں اے سوال کراں گا ویکھ لیا جواب دیندا ہے کہ نہیں آپ فرماندے نے میں سوال نہیں کراں گا میں تے جا کے پھر کول بہ جاواں گا انہاں دی زیارت کراں گا
ਉਹਨਾਂ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰਾਂਗਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਸੋਬਤ ਵਿੱਚ ਬੈਠਾਂਗਾ, ਮੈਂ ਇਹ ਵੇਖਾਂਗਾ ਮੈਨੂੰ ਫੈਜ਼ ਕਿੰਨਾ ਕੁ ਮਿਲਦਾ ਹੈ। ਮੈਂ ਤੇ ਫੈਜ਼ ਲੈਣ ਦੀ ਨੀਅਤ ਨਾਲ ਜਾ ਰਿਹਾ ਹਾਂ। ਔਰ ਉਹਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਇੱਕ ਮਸ਼ਹੂਰ ਗੱਲ ਸੀ, ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਕਦੀ ਜ਼ਾਹਰ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ, ਕਦੀ ਗਾਇਬ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ, ਕਦੀ ਜ਼ਾਹਰ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ, ਕਦੀ ਗਾਇਬ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ। ਇਹ ਉਹਨਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਗੱਲਬਾਤ ਬੜੀ ਮਸ਼ਹੂਰ ਸੀ ਬਗਦਾਦ ਦੇ ਵਿੱਚ। ਜਿਸ ਵਕਤ ਗਏ ਜਾਂਦਿਆਂ ਸਾਰ ਜਦੋਂ ਬਹਿਣ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਤੇ ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਅਚਾਨਕ ਗਾਇਬ ਹੋ ਗਏ। ਗਾਇਬ ਜਦੋਂ ਹੋਏ ਤੇ ਫਿਰ ਅਚਾਨਕ ਜ਼ਾਹਰ ਹੋਏ ਤੇ ਇਬਨ ਸਕਾ ਦੇ ਵੱਲ ਇੰਜ ਕਰਕੇ ਗਜ਼ਬ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾਲ ਵੇਖਿਆ, ਘੂਰ ਕੇ ਗਜ਼ਬ, ਗੁੱਸੇ اور جلال دی نظر نہ جدو ویکھیا تے فرمایا اوے ابن سکا تو ایسا سوال کرنا چاہنا سا جس میں جواب نہیں دے سکا، سن تیرا سوال اے وے او دا جواب اے وے، میں آن والے وقت وچ وینا وا پیا تیرے جسم دے وچوں کفر دی اگ دے شولے پہ نکل دے نے، کفر دی اگ دے شولے تیرے جسم وچوں نکل دے نے۔ عبداللہ تمیمی نے فرمایا کہ تو اے سوال کرنا چاہتا ہے، تیرا سوال اینا بے ادبی والا نہیں ہے، میں اینا ضرور کہاں دنیا تیرے کرنا دی لو تک پہنچ گئی ہے۔ پھر متوجہ ہوئے حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ جدو کہ آپ اس وقت بچے سن، طالب علم سن، انہاں بزرگاں نے فرمایا عبد القادر قریب آؤ۔ جدو قریب گئے جناب غوث پاک رحمت اللہ علیہ جدو قریب گئے تے بزرگاں نے پھڑ کے اپنے سینے دے نال لا لیا، جدو سینے دے نال لایا تے باطنی فیض پتہ نہیں کننا کو عطا فرمایا۔ فرمایا عبد القادر میں آن والے وقت وچ وینا وا پیا تو جامع مسجد بغداد دے منبر دے اوتے بیٹھا ہویا میں تے تیرے منہ نکل جاوے پیا اللہ دے حکم دے نال، اللہ دے رسول دے حکم نال تیرے منہ اعلان ہو رہا وے قدمی ہاذہی علی رکبت کل ولی اللہ، میرا ایک قدم سارے ولیاں دیاں گردناں دے ہوتے ہوئے۔ وقت گزردا گیا، ایک ایسا زمانہ آیا ابن سکا نے بڑے مناظرے کیتے، بڑے مباحثے کیتے۔ روم کا جڑا بادشاہ سی نا، روم دا بادشاہ انہیں مناظرے واسطے بلا لیا، تو مسلمانوں میں بڑا وڈا عالم بنیا پھرنا، حضرہ مناظرہ کر میرے پادریاں دے نال بھی۔ انہیں اپنے پادری کٹھے کر لے، بلا لیا۔ ابن سکا نے جا کے جدوں مناظرہ کیتا تو سارے پادری بھی جڑے وہ شکست کھا گئے، ہار گئے۔ بادشاہ بڑا حیران ہویا، بڑا پریشان ہویا، یہ تو کتنے ایسا نہ ہوئے کہ منو یہ نبی دا کلمہ نہ پڑھنا پیا جاوے، لہذا کسی نہ کسی طریقے دنال اینو ناکام کرو، اینو کیا دے یہ بڑا غرق کرو۔ انہیں اپنی کڑی نو اشارہ کیتا، کڑی آئی کولوں دی گزر گئی سی، ابن سکا دے کولوں دی گزر گئی۔ تو جدو ابن سکا دی نظر اس کڑی ہوتے پئی تو ویندیاں ساری پھسل گیا، جدو پھسلیا انہیں بادشاہ پریشان کیوں آیا میں اپنی کڑی دا نکاح میرے نال کر۔ تو بادشاہ نے کہا ایک شرط ہے، کراں گا ضرور پر ایک شرط ہے۔ کی شرط ہے؟ پہلا عیسائی مذہب قبول کر، مسلمانوں دے نبی دا کلمہ چھڈ، میری کڑی تیرے واسطے حاضر ہے۔ انہیں کہا اینجے گل ہے، انہیں عیسائی مذہب قبول کر لیا۔ جب عیسائی مذہب قبول کیتا نکاح کر دیا ساری وہ جسم دے وچ کوڑ پینا شروع ہو گیا، اتھوں تک کوڑ پی گیا کہ بادشاہ نے چکیا باہر جنگل جا کے سٹ چھڑیا۔ لوکی آندے جاندے کول کھلوندے لانتا پاندے نے، اے نہیں کہندے کہ ابن سکا بڑا بڑا عالم سی، بڑا بڑا مناظر سی مسلمانوں دا، کہندے نے کہ او جن نے اپنے ایمان دا سودا کر لیا، اپنے ایمان دا بیڑا گرک کر لیا۔ او اتھے رگڑتے اڈیاں رگڑدا اتھے ہی مر گیا۔ عبداللہ تمیمی کہندے نے پھر اس وقت دے بادشاہ سلطان نور الدین زنگی نے منو اپنے کول بلایا تے وزیر اوقاف بنایا، تے میں ویکھیا کہ دنیا جڑی نا میرے کنا دی لو تک پہنچ گئی تے مینوں پتہ ہی کون نہیں، لوگ میرے کنے کے مخالف ہو گئے نے، لوگ مینوں اندرونی طور تے کنا نقصان پہنچاندے نے پے۔ پھر مینوں پتہ چلیا، پھر عبداللہ تمیمی کہندے نے کہ ایک وقت ایسا آیا بغداد دی مسجد دا ممبر ہے، آکو سبحان اللہ، بغداد دی مسجد دا ممبر ہے، حضرت غوث اعظم
شیخ عبد القادر جیلانی غوث اعظم رحمت اللہ علیہ بغداد دی مسجد ممبر دے ہوتے جلوہ فضروں نے تے خطبہ جمعہ ارشاد فرما رہے نے تے اعلان پہ کر دینے قدمی حاضی علی رکبت کل ولی اللہ، میرا ایک قدم سارے ولیاں دیاں گردنا دے ہوتے ہیں۔ غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے، غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے، غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے، سارے ولیوں کی گردن چکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، میرے غوث جلی کا مدار خان ہے۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ دے قدم دی شان بیان کردیا ہویا آخر دوتے میں آلہ حضرت امام احمد رضا رحمت اللہ علیہ دا ایک سلام شریف دا لکھیا ہویا شعر پڑھنا ہوا تاکہ تسی بھی وہ دے شامل ہو جاؤ، ہو سکے تو جمعے تو بعد بھی حضور دی بارگاہ چ صلاۃ و سلام پڑھ کے جایا کرو، سنتا نفل بھی پڑھیا کرو، مکمل نماز پڑھیا کرو، 2 فرض پڑھن دا نا جمعہ نہیں، سن لو غور دے نال، کوئی ضروری ایسا کام نہیں جڑا تسی گھر جا کے اور دیر نال کرو گے تو کوئی مسئلہ بن جائے گا۔ اللہ دے بندے خطبہ جمعہ مسجد بیٹھ کے سنیا کرو، جمعے دی نماز مکمل پڑھیا کرو، کوئی ضروری مجبوری ہوئے تو پھر الگ کر دے، لیکن جان بوجھ کے سنتا نہ پڑھنیا، نفل نہ پڑھنے تے اجتماعی طور تے حضوری بارگاہ چ صلاۃ و سلام نہ پڑھنا، یہ بڑی محرومی والی گل ہے۔ جمعے دا دن ویسے ہی درود و سلام پڑھنے دا دن ہوندا وے تے اپنی اپنی عقیدت دا محبت دا اظہار کریا کرو، جمعے تو بعد حضور دی بارگاہ چ صلاۃ و سلام دا نذرانہ پیش کریا کرو۔ حضرت غوث پاک رحمت اللہ علیہ دے قدم مبارک دے بارے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے شعر لکھیا ہوئے کہ جن کی ممبر بنی گردن اولیاء، جن کی ممبر بنی گردن اولیاء، جن کی ممبر بنی گردن اولیاء، اس قدم کی کرامت بیلا کھو، سارے بولو مل کے بلند آواز نال مصطفیٰ جانے رحمت بیلا کھو، سلام شمع بز میں ہدایت بیلا کھو۔ چھوٹی جی گل سن لو آخر دے ہوتے جدو آپ نے یہ فرمایا نا تے دوسری یا تیسری صف دے وچ ایک بہت بڑے بزرگ جو حضور دی بارگاہ وچ جنہاں نوں حضوری حاصل سی، انہاں دا نام سی حضرت شیخ علی بن حیتی رحمت اللہ تعالیٰ علیہ، وہ بیٹھے ہوئے سن۔ جو اعلان سنیا کہ اگلی صف وچ آئے، حضرت غوث پاک رحمت اللہ علیہ دا قدم پھڑیا تے اپنی گردن دے اوتے رکھ لیا۔ جدوں گردن دے اوتے رکھیا اس وقت تقریباً 2000 اولیاء جناب غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ دے خطبہ جمعہ دے مجمع وچ بیٹھے ہوئے سن، سارے نے اپنی اپنی گردناں جھکا لیا۔ تے غزنی دے پہاڑاں وچ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اس وقت عبادت پہ کردے سن، تو جدو غیب کے آواز گئی نا قدمی حاضی الی رکبت کل ولی اللہ، تے خواجہ صاحب نے گردن جھکا کے فرمایا بل علی راسی و عینی، اور دوجے ولیاں دیاں گردناں ہوتے یا غوث تہاڈا قدم ہے، میریاں اکھاں ہوتے بھی تہاڈا قدم ہے، میرے سر دے ہوتے بھی تہاڈا قدم ہے۔ اچھا ایک بڑی مزیداری والی گل ہے، جس وقت حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ واز فرما رہے سن، واز فرماندیاں آپ اس طرح ممبر تو اٹھے، حضرت غوث پاک ممبر تو اس طرح کر کے اٹھے تو او جتھے کر کے تھامے نا اوتھے وہ بزرگ بیٹھے ہوئے سن، حضرت شیخ علی بن حیتی رحمت اللہ علیہ، انہوں دے سامنے جا کے ہاتھ بن کے کھڑے ہوئے۔ آج کوئی میرے بارے سوچے کہ جاوید القادری صاحب خطبہ جمعہ دیندے اٹھ کے اوتھے جا کے کھلو جان گے، تو کدی بھی ایسا نہیں ہو سکتا۔ میں ممبر تے بیٹھا ہویا ہاں، خطبہ جمعہ مکمل ہوئے گا تو پھر تھلے اتراں گا۔ جناب غوث پاک رحمت اللہ علیہ ممبر تو تھلے اترے تے حضرت شیخ علی بن حیتی دے سامنے جا کے ہاتھ بن کے کھڑے ہو گئے۔ تے جدوں خطبہ جمعہ اختتام پذیر ہویا تے اکھاں کھلیاں تے پھر حضرت غوث پاک رحمت اللہ علیہ نو دیکھیا حضرت شیخ علی بن حیتی نے، حضور ممبر چھڑ کے تسی میرے سامنے آ کے کھلو رہے ہو،
یہ کی وجہ میں آپ نے فرمایا تو کیوں ستا ایسا ہے؟ اور گل دی سمجھ آئی ہے نا؟ تیری آنکھاں کیوں بند ہوئی ہے سب؟ آپ نے فرمایا علی بن حاتم تو کیوں ستا ایسا ہے خطبہ جمعہ کے دوران؟ تے حضرت شیخ علی بن حاتم کہندے نے حضور میں خطبہ جمعہ سندا مینوں اونگ آ گئی، خواب دے وچ والضحیٰ دے چہرے والے تشریف لائے، خواب دے اندر حضور تشریف لے آئے تے میں تے خواب وچ حضور دا دیدار پیا کردا سا۔ تے حضرت غوث پاک رحمت اللہ علیہ نے فرمایا علی بن حاتم جس نبی نو تسی خواب وچ ویکھیا ہوئے میں اس نبی دا حالت بیداری وچ دیدار کیتا ہے۔